اشرف المخلوقات بنائے تو سید دی گڈی دے ٹائر چمدا پھرے جاہلا، اور رب تینو اشرف المخلوقات آکھے تو سید دے پیر چمدا پھرے جاہلا، رب تینو سارا تا کرے تو رب دا دتا سر قبراں تے جھکاندا پھرے، رب تینو زبان عطا کرے تو رب دی دتی زبان چو غیراں دے گیت گاندا پھرے، رب تینو ہاتھ عطا کرے تو رب دے دتے ہتھاں نال غیراں دے نام دیاں خیراتاں دیندا پھرنا ہے۔ ایڈا جاہل نہ بن، او تو نکے نکے تویتڑیاں دے مگر لگا پھرنا ہے، تے کل جدو دجال قبراں چو مردے زندہ کرے گا تو بھج کیوں نو رب مان لے گا، تو بھج کیوں دے سامنے سجدہ کر لے گا؟ ایسے واسطے آج منڈا پنڈ میں اکاڑا سے خطیب تجھے بتانے کے لیے آیا ہے، یاد کر اپنے رب دا تعارف، اپنے مالک دیاں نشانیاں پلے نال بن لے تاکہ تیرے دل تے کوئی انج دی چیز اثر نہ کرے۔ اللہ اللہ توجہ کرنا، کون کرے انکار تیریاں شاناں دا، کون کرے انکار تیریاں شاناں دا، کون کرے انکار۔ اللہ جڑے لوگ تیری داری اتیاں دینے بار بار جولیاں گرانو ہو جاندے نے، تو ڈاڈا کھیں لجپال تو رکھنا آپ تو خیال اپنے مہمانہ دا۔ تو اب انشاءاللہ دعوت خطاب دینے جا رہا ہوں محبوب عوام، خطیب پاکستان، بلبل قرآن، قاری محمد بن یمین عابد صاحب۔ ذرا تھوڑا سا بیدار ہوئیں، پتہ چلے قاری صاحب کو، آپ انشاءاللہ خطاب سنیں گے۔ ذرا نعرے کا جواب دیجئے، نعرہ تکبیر۔ میرا ذرا گلا بیٹھ گیا ہے، آپ ذرا تھوڑا سا ساتھ دیں۔ نعرہ تکبیر۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت حضرت مولانا قاری بن یمین عابد صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ نور السماوات والارض، مثل نوره کمشکات فیہا مصباح۔ میرے ذمہ جو عنوان احباب جماعت اور انتظامیہ جلسہ نے لگایا ہے، او توحید دے متعلق ہے۔ بڑا ہی وسیع و عریض عنوان ہے، ایدے لئی ایک تقریر اور ایک جلسہ بالکل ناکافی ہے۔ میں بالترتیب اللہ پاک دی توحید دے بیان نوں ایک پاسوں شروع کرانگا، جتنا بیان ہو گیا، جو رہ گیا اللہ پھر موقع دے گا، پھر بیان کر لانگا۔ بنیادی طور تے توحید دیاں 4 قسمان ہیں۔ نمبر 1 توحید فی الذات، نمبر 2 توحید فی الاسماء والصفات، نمبر 3 توحید فی التصرفات، نمبر 4 توحید فی العبادات۔ آج دی گفتگو دی اندر بعون اللہ تعالی و بنصرتہ توحید فی الذات دا ایک پہلو تہاڈے سامنے بیان ہوئے گا۔ توحید فی الذات کا معنی ہے
اللہ تعالی کی ذات کو ایک ماننا، ایدے لئی اللہ پاک دی ذات دا تعارف انتہائی ضروری ہے۔ بڑی معذرت نال عام لوگ یا عام جلسے والے احباب جدوں توحید دا عنوان کسی بھی خطیب نو دیندے نے، انہاں دا ذہن یہ ہوندا ہے چھوڑے لانے نے، موچھے پانے نے، پھٹے چکنے نے تے اور پتہ نہیں کی کرنا ہے۔ لیکن اللہ دی توحید دا عنوان انہاں ساریاں چیزاں دے بالکل برعکس ہے۔ اور دوسری افسوس والی بات یہ ہے، اسیں لوکاں نو توحید کی دسنی ہے، اسیں اہل توحید ہی بہت ایسے ہیں جنہاں نو اصل توحید دا پتہ ہی نہیں۔ تسیں توجہ کرو، میں تانوں او توحید نہیں سنان لگا جیڑی عام روٹین تو تسیں سن دے آ رہے ہو، بلکہ میں تانوں او توحید سنان لگا جیڑی حضرت امام بخاری رحمت اللہ علیہ نے صحیح البخاری دے اینڈ تے ایک پوری کتاب مرتب فرمائی جیدہ نام انہوں نے کتاب التوحید رکھیا۔ تو توجہ دی بڑی ضرورت، اللہ پاک دی ذات دا تعارف سب تو ضروری ہے۔ بھئی جڑی ذات نو مننا ہے، جڑی ذات کو منگنا ہے، جڑی ذات تے توکل کرنا ہے، جڑی ذات تے بھروسہ کرنا ہے، جڑی ذات نو پکارن تو بغیر ساڈا ایک لمحہ تے کی لحظہ ہی گزر نہیں سکدا، کم از کم اس ذات پاک دا سانو تعارف تے ہونا چاہیے۔ سنی اللہ پاک دی ذات دا تعارف۔ اللہ پاک دی ذات نور ہے۔ اللہ پاک دی ذات کی ہے نور ہے۔ اے دے دلائل دے طور تے قرآن پاک دی ایک سورہ نور دی آیت پڑھاں گا اور ایک صحیح حدیث تو آڈے سامنے ذکر کراں گا تاکہ انہا حدیث اور قرآن تو انہوں پتہ چل جائے کہ اللہ پاک دی ذات کی یہ نور ہے۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریانو او دیتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے گردزان دی پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینائیں پاک دے نادل ہون والا اللہ دا قرآن بیان کردہ فرمایا اللہ نور السماوات والارض مثل نورہ کمشکات فیہا مصباح المصباح فی زجاجہ الزجاجة كأنها كوكب دري يوقد من شجرة مباركة زيتونة لا شرقية ولا غربية يكاد زيتها يضيء ولو لم تمسسه نار
نور علی نور یہدی اللہ لنورہ من یشاء وَيَضْرِبُ اللَّهُ الْأَمْثَالَ لِلنَّاسِ وَاللَّهُ بِكُلِّ شَيْءٍ عَلِيمٌ۔ فرمایا اللہ نور السماوات والارض، اللہ نور زمین و آسمان دا۔ مفسرین سائد دی تفسیریں فرماندے نے اللہ منور السماوات والارض، اللہ روشن کرن والا ہے زمین و آسمان نو۔ زمین و آسمان اندر جنیاں چیزاں چمک دیاں نظر آندیاں نے، دمک دیاں نظر آندیاں نے، انہاں ساریاں چیزاں نو نور بخشن والا، روشنی بخشن والا، انہاں ساریاں چیزاں نو چمکان والا اللہ پاک دی ذات پاک ہے۔ حدیث پاک تے غور کیجئے، سیدنا حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ السلام کو سوال کر دینے، اے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم جی، اے محبوب ایک سوال دا جواب ارشاد فرماؤ۔ آپ نے فرمایا سوال کیا ہے؟ حال رائیتا ربا کا، اے محبوب پیغمبر کیا تسی اللہ پاک نو ویکھے آیا ہے؟ اللہ پاک دا تسی دیدار کیتا آیا ہے؟ اللہ پاک دی ذات دا درشن تسی پایا آیا ہے؟ ایک کس دیکھن دی گل ہو رہی ہے، خواب دی گل نہیں ہو رہی، اکھاں بند دی گل نہیں ہو رہی، کیونکہ خواب دی گالت اندر نبی پاک نے اللہ پاک نو ویکھیا ہویا ہے، اکھاں بند دی حالت اندر نبی پاک نے اللہ پاک دا دیدار کیتا ہے۔ ایک کھلیاں اکھاں دی گل ہو رہی ہے، بیداری دی گل ہو رہی ہے۔ حال رائی دا ربا کا، کیا آپ نے اپنے رب کو دیکھا ہوا ہے؟ نبی پاک علیہ السلام فرماتے ہیں نورن ان راہو، اے میرے صحابی میں اللہ پاک نو کیویں ویکھ سکنا وا؟ اللہ پاک دی ذات نور ہے، میں کیویں دیدار کر سکنا وا؟ حضرات دی وقار قرآن پاک دی آیت اور نبی پاک دی حدیث تو مسئلہ کی ثابت ہویا؟ اللہ پاک دی ذات کی ادھر بول کے دسنا ہے، اللہ پاک دی ذات کی ہے نور ہے۔ اللہ اللہ، اب نور سے تو فرشتے بھی بنے ہیں، سورج بھی نور ہے، ستارے بھی نور ہیں، چاند بھی نور ہے، اللہ تعالیٰ کی ذات بھی نور ہے۔ اس میں اور اس میں فرق کیا ہے؟ تین فرق ہیں۔ اللہ اللہ توجہ کرنا درا، اللہ پاک دی ذات پاک نور ہے، لیکن اللہ پاک دی ذات پاک دے متعلق تین چیزاں دین اندر بٹھا لو۔ نمبر ایک لم یلد، نمبر دو ولم یولد، نمبر تین لیس کمثلہ شیء۔ اللہ پاک دی ذات نور ہے، اللہ پاک دا نور کسے دا جز نہیں، اگو اللہ پاک دا بھی کوئی جز نہیں۔ اللہ اللہ اللہ، اللہ پاک دی ذات پاک ایسی ذات ہے کہ آپ دے نور دا کوئی جز نہیں، تے اگوں آپ بھی کسے دا جز نہیں۔ اور فرمایا لیس کمثلہ شیء، اللہ پاک دی ذات دی اس کائنات اندر کوئی مثل نہیں۔ پوری کائنات اندر
اللہ پاک دی کوئی مثل کوئی مورتی موجود کوئی نہیں اللہ اللہ توجہ کرنا حضرات دی وقار اے تی اللہ پاک دی ذات دا تعارف اللہ پاک دی ذات دا تعارف ہو گیا ہے ہن ذرا اور اگے چلیے کیڑے کیڑے لفظ نے جڑے اللہ پاک دی ذات تے بولے جا سکتے نے میں بار بار جدوں دا تقریر کر رہا ایک لفظ اللہ پاک دے بارے بار بار بول رہے ہیں کیڑا اللہ پاک دی ذات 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 اللہ پاک کو ذات بھی کہہ کے بلایا جا سکتا ہے لفظ ذات اللہ پاک تے بولیا جا سکتا ہے دلیل کیا ہے فرمایا واللہ علیم بذات الصدور اللہ اللہ میں قربان داواں اس آیت اندر لفظ ذات آیا جن ثابت کیتا اللہ پاک کو ذات بھی آکھیا جا سکتا ہے دوسری بات اللہ پاک کو نفس بھی آکھیا جا سکتا ہے لفظ نفس بھی اللہ پاک کو تے بولیا جا سکتا ہے قرآن پاک پڑھئے سیدنا حضرت عیسیٰ علیہ السلام اللہ پاک دی بارگاہ دے اندر بروز قیامت کی کہن گے حضرت عیسیٰ پیغمبر عرض کرن گے اے میرے پروردگار اے خالق و مالک انت تعلم ما فی نفسی ولا اعلم ما فی نفسی کا اے اللہ جو میرے دل بچے وہ تسی جان دے ہو جو میرے ذہن اندر ہے وہ تسی جان دے ہو جو میرے علم بچے وہ تسی جان دے ہو جو میرے سینے بچے وہ تسی جان دے ہو تے جو تواڈے نفس بچے وہ میں نہیں جاندا جو تواڈے نفس بچے وہ میں نہیں جاندا حدیث پاک تے غور کیجئے خود اللہ پاک اپنے بارے حدیث پاک اندر آمدہ ہے نبی پاک فرماتے نے اللہ پاک دے بارے فرمایا کتب علی نفسہ الرحمہ اللہ پاک نے اپنے نفس تے رحمت نو لکھ لیا ہے اپنے نفس تے اللہ پاک نے رحمت نو لکھ لیا ہے لہذا پتہ لگا اللہ پاک نو نفس بھی کہہ کے بلایا جا سکتا ہے لفظ نفس کا اطلاق بھی اللہ پاک کی ذات پر ہو سکتا ہے میں حضرات دی وقار لفظ تعالی بھی اللہ پاک باتیں بولیا جا سکتا ہے فرمایا فتعال اللہ الملک الحق فتعال لفظ آیا یعنی یہ بھی اللہ پاک واتے لفظ استعمال ہو سکتا ہے ایمیں لفظ شخص بھی اللہ پاک کو تے بولیا جا سکتا ہے حوالہ صحیح البخاری دے اندر کتاب التوحید اندر اللہ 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 ایمیں اللہ پاک دی ذات پاک دے لفظ تبارک کا بھی بولیا جا سکتا ہے فرمایا تبارک الذی بیدہ الملک وهو على كل شيء قدير الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور الذي خلق 7 سماوات طباقا ما ترى في خلق الرحمن من تفاوت فارجع البصر هل ترى من فتور ثم ارجع البصر قرتين ينقلب إليك البصر خاسئا وهو حسير ولقد زينا السماء الدنيا بمصابيح وجعلناها رجوما للشياطين وأعتدنا لهم عذاب السعير تو اس آیت کے شروع میں لفظ تبارک آیا
اللہ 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 لفظ تبارک اللہ پاک دی ذات واسطے بولیا جا سکتا ہے تبارک دا معنی بابرکت ذات بلند ذات عظمت والی ذات شانہ والی ذات اللہ تو ود کے اس پوری کائنات اندر کوئی ذات شان والی ہو سکتی اللہ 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 کون کرے انکار تیریاں شاناں دا اللہ کون کرے انکار تیریاں شاناں دا کون کرے انکار تیریاں شاناں دا تو ہے مالک کلا اللہ تو ہے مالک کلا کل جہاناں دا کون کرے انکار اللہ تو ہے مخلوق وکری بنائیے کوئی تیرا باغی تے کوئی شہدائیے کئیاں ساری عمر نہ نیتی گئی لب دے پھر نہ مسیتی شوق ازانا دا کون کرے انکار تیریاں شانہ دا کون کرے انکار تیریاں شانہ دا کون کرے انکار اللہ جڑے لوگ تیری داری اتیاں دینے بار بار جولیاں گرانو جاندے نے توں ڈاڈا کھیں لجپال توں رکھنا آپ تو خیال اپنے مہمانہ دا کون کرے انکار تیریاں شانہ دا کون کرے انکار اللہ تیری رحمتاں دا کوئی بھی شمار نہیں بندہ نہیں ہو تیرا جڑا شکر گزار نہیں تیری رحمت دے در کھلے کئی یاد کرن کئی بھلے فرق ایمانہ دا کون کرے انکار تیریاں شانہ دا کون کرے انکار اللہ اللہ میں قربان داما میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل ہونے والا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم اللہ نور السماوات والارض مثل نوره كمشكاة فيها مصباح المصباح في زجاجة الزجاجة كأنها كوكب دري يوقد من شجرة مباركة زيتونة لا شرقية ولا غربية يكاد زيتها يضيء ولو لم تمسسه نار نور على نور يهدي الله لنوره من يشاء ويضرب الله الأمثال للناس والله بكل شيء عليم اللہ اللہ توجہ کرنا دراز حضرت امام بخاری رحمہ اللہ اللہ تعالیٰ کی ذات کے بارے میں اور بڑے دلائل ذکر کرتے ہیں آپ کی توجہ درکار ہے اللہ اللہ توجہ کرنا حضرات ذی وقار اللہ پاک دی ذات پاک دا چہرہ موجود ہے اللہ پاک دے چہرے دے دلائل کتاب و سنت دے اندر موجود نے فرمایا فَإِنَّمَا تُوَلُّوا فَثَمَّ وَجْهُ اللہ اللہ دوسرا مقام اللہ پاک نے فرمایا قرآن پاک اندر فرمایا اللہ پاک نے اپنی پاک کتاب قرآن پاک اندر حل اتا علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا انا خلقنا الانسان من نطفت امشاج نبتلیہ وجعلناہ سمیعا بصیرا انا خدینا
وهديناه السبيل إما شاكرا وإما كفورا إنا أعتدنا للكافرين سلاسل وأغلالا وسعيرا إن الأبرار يشربون من كأس كان مزاجها كافورا عين يشرب بها عباد الله يفجرونها تفجيرا يوفون بالنذر ويخافون يوما كان شره مستطيرا ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما واسيرا انما نطعمكم لوجه الله لا نريد منكم جزاء ولا شكورا اللہ اللہ میں قربان داما جناب محترم مولانا احمد حسن ساجد صاحب تشریف لے آئے نیری ناڑی لے کے آئے نے اللہ اللہ میرے تو بعد انہاں دا خطاب ہوئے گا جے نیری نے کچھ ہے بچی رہن دیتی دے ہے اللہ اللہ توجہ کرنا حضرات تیزی وقار تو قرآن پاک میں سورہ دار شروع کر دیتی میں نو اصل جو آیت ذہن جنی سی آنڈی میں پھر شروع تو پڑھی آیا میں کہا جتھے آیت آ جائے گی تو پتہ لگ جائے گا وہ آیت آ گئی پھر اللہ فرمان دے انما نطعمکم لوجہ اللہ یہاں بھی اللہ پاک کے چہرے کا ذکر آیا اللہ اللہ توجہ کرنا وعلیکم السلام اللہ پاک دے چہرے دا ذکر آیا حضرات دی وقار توجہ کرنا غور کر دے جانا اندرا حدیث پاک اندر اللہ پاک دیاں اکھاں دے بارے بھی ذکر موجود ہے اللہ اللہ میں قربان داما سیدنا حضرت نوح علیہ السلام نو اللہ پاک فرما دینے فرمایا وَاسْنَعِ الْفُلْكَ بِأَعْيُنِنَا وَوَحْيِنَا اے نوح پیغمبر کشتی بناؤ نا ساڑی ہدایت دے مطابق ساڑی وحی دے مطابق تے ساڑی آنکھاں دے سامنے اللہ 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 پاک دی آنکھاں دے دلائل کتاب سنت اندر موجود نے ایک دن اللہ کے محبوب پیغمبر نے اپنے یہ ہاتھ ادھر میری طرف دیکھیے یہ انگلی اللہ کے پیغمبر نے یوں آنکھوں پر رکھی اور یہ دو آپ نے انگوٹھے اپنے کانوں میں یوں رکھ لیے اور آپ نے اس طرح رکھ کر قرآن پاک کی سیت کو پڑھا فرمایا وَكَانَ اللَّهُ سَمِيعًا بَصِيرًا اللہ پاک ہمیشہ سے دیکھنے والے ہمیشہ سے سننے والے گئے اللہ اللہ توجہ کرنا حدیث پاک اندر آمدہ ہے نبی پاک علیہ السلام نے فرمایا آقا فرماتے نے جنہیں بھی اللہ دے نبی زمین اتی آئے نے نا ہر پیغمبر دجال دے فتنے تو اپنی امت نو ڈرام دا رہا ہے کہیں دا رہا ہے وہ دجال دا فتنہ بڑا فتنہ ہے میرے پیغمبر نے فرمایا دجال دا فتنہ بڑا خطرناک فتنہ ہوئے گا دجال دا فتنہ اللہ دی زمین تے تمام فتنیاں تو بڑا ہوئے گا میرے آقا فرماندے نے اتنا بڑا فتنہ ہوئے گا دجال دا وہ مردے زندہ کر لے گا قبراں چ مردیاں نو کھڑا بھی کر لے گا بارش بھی پا لے گا انہیریاں بھی چلا لے گا اتنا بڑا فتنہ ہوئے گا دجال دا حتیٰ کہ لوکاں نو کہے گا مینو رب منو میں تواڈا رب ہاں میں تانوں کھلان والا تے پلان والا لوگ دے رب دا انکار کرنگے وہ لوکاں نو قبرستان وچ لے کے جائے گا تے کہے گا کتھے نے تواڈے ماں باپ دیاں قبراں لوگ کہن گے میری امی دی قبر ہے میرے ابے دی قبر ہے اگر میں تواڈے ماں باپ نو تواڈیاں اکھاں دے سامنے انہاں قبراں دے وچوں زندہ کر دیواں پھر مینوں رب منو گے کہ نہیں منو گے او قبراں دے وچوں انہاں دے ماں باپ نو کھڑا کر دیویں گا جبکہ وہ حقیقت نہیں ہوگی وہ دجل ہوگا وہ فریب ہوگا وہ دھوکا ہوگا لیکن میرے نبی نے فرمایا ہے کچے مان والے اے ویکھ کر کے دے مگر لگ جان گے انہوں رب من بیٹھن گے ایمان پکے رکھو ایمان کچا نہ رکھو پردے چ بیٹھن والیوں میریوں ماں بہنو بڑی معذرت دے نال میں بڑی دیر بعد منڈے پنڈ آیا ہاں لیکن دیر بعد آواں یا نہ آواں یا ہفتے بعد آواں گل سچی کرمداد دیاں نہیں میریوں ماں بہنو تانوں بڑی عادت پئی ہوئی ہے 1 سال پتر نہ لبدے تسی تویت لین ٹر پیندیاں جے 2 سال پتر
नजर न लभदे तुसी तवीत लैन तुर पैंदियां जे। ओ सुनो मेरे दुकानदार भराओ, तानू भी आदत पई होई है ऐदी दुकान बड़ी चलदी है, इनू बंद करना है। कोई जादू कर लो, कोई टोना कर लो, कोई मंत्र कर लो, कोई अंतर कर लो, पता नहीं की कुछ तुसी कर दे जे। जड़ा को माड़ा जा तवीज लिख देवे ओदे मगर तुर पैंदे जे, जड़ा को माड़ा जी शोभताबाजी करके विखाए ओदे हाथ चुम्मन लग जांदे जे, ओदे पैर चुम्मन लग जांदे जे। रब तेनू अशरफुल मखलूकात बनाए तू सैयद दी गड्डी दे टायर चुमदा फिरे जाहिला, और रब तेनू अशरफुल मखलूकात आखे तू सैयद दे पैर चुमदा फिरे जाहिला। रब तेनू सारा ता करे तू रब दा दिता सर कब्रां ते झुकांदा फिरे, रब तेनू ज़बान अता करे तू रब दी दित्ती ज़ुबान चो गैरां दे गीत गांदा फिरे, रब तेनू हथ अता करे तू रब दे दित्ते हत्थां नाल गैरां दे नाम दियां खैरातां दिंदा फिरना है। एडा जाहिल ना बन, ओ तू निक्के निक्के तवीतड़ियां दे मगर लगा फिरना है। ते कल जदों दज्जाल कब्रां चो मुर्दे जिंदा करेगा तू भज क्यों नू रब मान लेगा, तू भज क्यों दे सामने सजदा कर लेगा। ऐसे वास्ते आज मुंडा पिंड में उकाड़ा से खतीब तुझे बताने के लिए आया है। याद कर अपने रब दा तारफ, अपने मालिक दियां निशानियां पल्ले नाल बन ले ताकि तेरे दिल ते कोई इंज दी चीज असर ना करे। अल्लाह अल्लाह तवज्जो करना दरा। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, मेरे आका फरमाते ने मुर्दे जिंदा करेगा, लोकां नू कहेगा रब मन्नो मैनू, लेकिन ओनू रब ना मन्निया जे, ओनू रब ना मन्निया जे। महबूबा ओनू कई सीधे बंदे ते मन बैठेंगे, कोई निशानी दसो ना जड़ी निशानी तो सानू पता लग जाए। फरमाया वो एक अख तो काना होएगा, ओदी जड़ी एक अख होएगी आईनुहु ऐना बतुन ताफिया। फरमाया ओदी एक अख दा डेला इंज होएगा जिवें अंगूर दा दाना हुंदा है। फरमाया तुहाडा रब इंज दा नहीं, तुहाडा खालिक इंज दा नहीं, तुहाडा मालिक इंज दा नहीं। इन्नल्लाह जमीलन, अल्लाह पाक जमील है। अल्लाह अल्लाह तवज्जो करना, ये अल्लाह पाक दी आँखां दे दलाइल किताब सुन्नत दे अंदर ने। हजरात दी वकार अल्लाह पाक दे हत्थां दे दलाइल वे किताब सुन्नत विच मौजूद ने। अल्लाह पाक के एक हाथ का जिक्र भी किताब सुन्नत में है, दोनों हाथों का जिक्र भी है, दाने हाथ का जिक्र भी है। अल्लाह पाक दे का हाथ दा जिक्र किताब मुबीन अंदर इंजाए। फरमाया तबारकल्लज़ी बियदिहिल मुल्कु बाबरकतु ज़ाते, जेदे कब्ज़ाए कुदरत दे अंदर है। की माना है तबारकल्लज़ी बियदिहिल मुल्कु बाबरकतु ज़ाते, जेदे कब्ज़ा कुदरत। कब्ज़ा कुदरत माना करना की करना है। हाँ अब कब्ज़ा कुदरत माना सही नहीं, कब्ज़ा कुदरत माना ठीक नहीं है। अल्लाह सुब्हानहू व तआला की जात के बारे में जब ये लफ्ज आएगा तो कब्ज़ा कुदरत माना नहीं होगा। क्यों? मैं तुहानू शुरू विच दसिया है, लैसा कमिस्लिही शैउन, अल्लाह पाक दी जात दी कोई मिसल नहीं हो सकती। अगर कब्ज़ा कुदरत माना करांगे फिर तावील बयान हो जाएगी, फिर तमसील बयान हो जाएगी। फिर की माना करना है? तबारकल्लज़ी बियदिहिल मुल्क बाबरकतु ज़ाते, जेदे हाथ विच मुल्क, जेदे हाथ विच पूरी कायनात दी बादशाहत है। हाथ माना करना है, कब्ज़ा कुदरत माना नहीं करना। अल्लाह अल्लाह ने कुर्बान जावा। दूसरा मुकाम अल्लाह दे कुरान दा फरमाया यदुल्लाहि फौका ऐदीहिम, अल्लाह पाक दे हाथ दा जिक्र आया। आई यमीनुल्लाह, अल्लाह पाक दे दाने हाथ दा जिक्र आया। और जनाब एक मुकाम ते बल यदाहु मबसूततानी, अल्लाह पाक के दोनों हाथ खुले हुए हैं। अल्लाह अल्लाह तवज्जो करना दरा। अल्लाह पाक दियां उंगलियां दा जिक्र भी किताब सुन्नत अंदर आंदा है। हदीस सहीह बुखारी दी अंदर नबी पाक अलैहिस्सलाम तशरीफ फरमा, एक यहूदी आया मेरे पैगंबर दे सामने आके कहंदा है, ऐ महबूब क़यामत वाले दिन अल्लाह पाक सारे आसमानां नू एक उंगली ते रख लैणगे, सारियां ज़मीनां नू दूसरी उंगली ते रख लैणगे।
سارے درختاں نو تیسری انگلی تے رکھ لین گے، سارے پہاڑاں نو چوتھی انگلی تے رکھ لین گے، ساریاں مخلوقاں نو پنجویں انگلی تے رکھ لین گے۔ میرے پیغمبر دی گل سن کے مسکراتا ہے، حتی بدت نواجدہ، آپ دے دندان پاک نظران لگتا ہے۔ تے نال میرے پیغمبر نے ایت پڑھی، ما قدر اللہ حق قدرہ، میرے اللہ دی اتنی طاقت ہے، پر کئیاں بندیاں نے اپنے رب دی پھر بھی قدر نہیں کیتے، پھر بھی اپنے خالق نو چھڈ کے تے جانوراں اگے سجدے کردے پھردے نے، پھر بھی اپنے مالک نو چھڈ کے اڑیاں تے تڑیاں تے کھڑیاں تے مڑیاں پوجدے پھردے نے، پھر بھی اپنے مالک نو چھڈ کے تے ٹالیاں تے بیریاں تے امیداں لا کے بیٹھے نے۔ ما قدر اللہ حق قدرہ، اللہ اللہ توجہ کرنا، اللہ پاک دیاں انگلیاں دے درمیانی فاصلے دا ذکر بھی کتاب سنت وچ ملدا ہے۔ حدیث پاک اندر آندا ہے، نبی پاک فرماندے نے ساری انسانیت دے دل اللہ رحمان دیاں دو انگلیاں دے درمیان اندر نے، یقلبھا کیف یشاء، اللہ جیسے چاہتے انہیں الٹ پلٹ کر دیتے ہیں۔ نال میرے نبی نے دعا سکھائی، اللہم مقلب القلوب صرف قلوبنا علی طاعتی کا، او کما قال، اللہ پتہ لگا اللہ پاک دیاں انگلیاں بھی نے، انگلیاں دا درمیانی فاصلہ بھی ہے۔ اللہ اللہ توجہ کرنا درا، شاید کو بندہ غور کر داوے، میں جدوں بھی اللہ پاک دی توحید بیان کراں تے اللہ پاک دے ہتھاں دا ذکر کراں، میں اپنے ہتھاں نو بن لینا وا، میں اپنے ہتھاں نال اشارہ نہیں کردا۔ ہن بھی تسی غور کیتا یا نہیں کیتا، میں اپنے ہتھاں نو بن کے اللہ پاک دے ہتھاں دا ذکر کیتا ہے، کیوں کس واسطے؟ یہ مفسرین کا طریقہ ہے، یہ محدثین کا طریقہ ہے، یہ سلف صالحین کا طریقہ ہے۔ وہ جب اللہ پاک کے ہاتھوں کا ذکر کرتے تھے اپنے ہاتھوں کو باندھ لیا کرتے تھے کہ تے ساڈے کولوں ہاتھ دا اشارہ نہ ہو جائے، ہاتھ دا اشارہ ہوئے گا تے اللہ پاک دے ہتھاں دی طویل بیان ہو جائے گی، تمثیل بیان ہو جائے گی، جبکہ اللہ پاک دے ہتھاں دی لیس کمثلہ شیء، اللہ پاک دی کوئی مثل کائنات وچ موجود کوئی نہیں۔ اللہ اللہ نے قربان جاواں، اے ہے میرا اللہ، اے ہے پوری کائنات دا خالق و مالک، پوری کائنات دا داتا اور مشکل کشا، میرا مولا عرش والا، نام اس دا ہے سب تو اعلیٰ، میرا داتا عرش والا، نام اس دا ہے سب تو اعلیٰ، ساری دنیا دا رب صداوے، ساری دنیا دا رب صداوے، خالی نہ موڑے جیڑا آوے، خالی نہ موڑے جیڑا آوے، جھولی بھرے دے، جھولی بھرے دے رب تعالی، نام اس دا ہے سب تو اعلیٰ۔ اللہ اللہ سوال اس دے، سوال اس دے سارے صحابی، اسے تو منگ دے اج دے بہاوی، اسے تو منگ دے اج دے بہاوی، اسیاں منگتے، اسیاں منگتے او دین والا، نام اس دا ہے سب تو اعلیٰ۔ اللہ اللہ نے قربان جاواں، توجہ کرنا غور کر دے جانا درا، حدیث پاک اندر آمدہ ہے، ایک دن نبی پاک علیہ السلام نے فرمایا، میرے صحابہ تسی قیامت والے دن اللہ پاک دی زیارت کرو گے تے اللہ پاک نو دیکھو گے۔ صحابہ کہندے نے محبوبہ اللہ پاک نو اسی کیویں ویکھاں گے؟ آپ نے خود کہا میں نہیں دیکھ سکا، حضرت موسیٰ پیغمبر نہیں دیکھ سکے، ہم کیسے دیکھیں گے؟ فرمایا جیسے 14ویں رات کا چاند
बादल की टुकड़ियों से निकलता है और उसे देखने में तुम्हें कोई तकलीफ नहीं होती, ऐसे तुम अपने अल्लाह का दीदार करोगे। फिर मेरे नबी ने एक हदीस बयान की, शायद ये हदीस बयान करने के लिए मैंने आपके सामने ये तकरीर की है। ये हदीस बड़ी अहम है, इस पर गौर कीजिएगा। अल्लाह अल्लाह तवज्जो करना। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, आका फरमाते ने क़यामत दा दिन होएगा, अल्लाह पाक दी तरफों ऐलान किया जाएगा, ओए दुनिया दे लोगो, दुनिया ते जेड़ा बंदा जेदी पूजा करदा सी ओदे नाल जाके खड़ा हो जाए। जो जिसकी पूजा करता था वो उसी के साथ जाके खड़ा हो जाए। अल्लाह अल्लाह अल्लाह, ये हुण जेदी जेदी पूजा करने वाले ने सारे आड आड हो जाणगे, वखरे वखरे हो जाणगे। अल्लाह पाक नूं पूजया कर, वहाबी बाबी कहंदा रहना है, ताने मारदा रहना है, गालियां कढदा रहंदा है, तरह तरह दीयां गल्लां करदा रहना है। कर लिया कर, कोई गल नहीं, लेकिन तेरा खैर खा वहाबी है, तेरा खैर खा अहले हदीस है, तेनू दसना चाहता है। वेखी किते कल टाली शाह ते बेरी शाह नू पूजदियां कल किते बेरियां नू जफा पा के खड़ा ना होवे, कल किते टालियां नू जफा पा के ना खड़ा होवे। अज तेनू समझांदे पे आ, अज तेरे दरवाजे ते पिंड पिंड फिर के दस्तखत देंदे फिरने आ, तेनू बुलांदे फिरने आ। मालिक अगे झुकिया कर, आवाज आएगी, जो जिसकी पूजा जमीन में करता था अलग हो जाए, सारे वखरे हो जाएंगे। हनुमान दे पुजारी खलोते ने और लाली काल काली देवी दे पुजारी चले गए और लाल देवी दे पुजारी चले गए, उधर कृष्ण दे बुत अगे झुकन वाले चले गए, उधर गुरु घंटाल वाले चले गए, इधर जनाब गुरु नानक वाले चले गए। जो जिसकी पूजा करता था सब अलग हो जाएंगे, अपने अपने माबूदाने बातिला के साथ सारे जाके खड़े हो जाएंगे। सिर्फ वो रह जाएंगे जेड़े सिर्फ अल्लाह पाक दी इबादत करते ने। इन्हां विच ईसाई भी होणगे, बुखारी पढ़ रहा हूं, इन्हां विच ईसाई भी होणगे, इन्हां विच यहूदी भी होणगे, इन्हां विच मुसलमान भी होणगे, ते मुसलमानां दे विच रला मिलिया सारा ही होएगा, दड़ा मड़ा सारा विच ही होएगा। अल्लाह पाक फरमाणगे, हां ते यहूदियो किहदी पूजा करदे सो? अल्लाह असी तुहाडी पूजा करदे सा। अच्छा मेरी पूजा किवें करदे सो जरा दसो ते सही ना। अल्लाह असी ईसा हजरत उज़ैर पैगंबर नु तुहाडा बेटा मनदे सा, ओदे जरिए तुहाडा कुर्ब हासिल करदे सा। अल्लाह पाक फरमानगे तुसी झूठ बोलदे हो, मैंने कहा नहीं था, मेरी तो कोई औलाद नहीं है, इन्हां नू भेज दिता जाएगा जहन्नम वाल। फिर अल्लाह पाक पूछणगे नसारा दे कोलों, हां तुसी किहदी इबादत करदे सो? या अल्लाह असी तेरी इबादत कर देता। अल्लाह फरमानगे किवें मेरी इबादत कर दे दो? अल्लाह जी असी सालिसु सलासा दा कीदा रख देता, एक तू है, एक तेरी बीवी मादल्ला सुम्मा मादल्ला, एक तेरा पुत्र मादल्ला सुम्मा मादल्ला। बीवी कौन है? मादल्ला सुम्मा मादल्ला। सय्यदा मरियम, बेटा कौन है? मादल्ला सुम्मा मादल्ला, हजरत ईसा अलैहिस्सलातु वस्सलाम। अल्लाह फरमानगे झूठ बोलदे हो, क्या मैं आख्या नहीं सी कि मेरी बीवी कोई नहीं, मेरा बेटा कोई नहीं? इन्होंने भी भेज दिता जाएगा, ये भी जहन्नम वाल चले जाएंगे। हुण सिर्फ मुसलमान रह जाएंगे, लेकिन इन्हां मुसलमानां विच दड़ा होएगा, इन्हां मुसलमानां विच रला होएगा। अल्लाह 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 पाक फरमानगे, हां दे तुसी किसी पासे नहीं गए, असी इत्थे ही मौजूद हो, तुसी कहदी पूजा करो? या अल्लाह असी खालिद तेरी इबादत करने वाले हां, खालिद तेरी पूजा करने वाले हां, तेरे सामने झुकण वाले हां। अच्छा एक गल दसो ना, अगर तुसी दुनिया ते रह के अपने रब दी इबादत करदे रहे हो, अगर तुहाडा रब तुहाडे सामने आ जाए, तुहाडा खालिक तुहाडे सामने आ जाए, तुहाडा मालिक तुहाडे सामने आ जाए, तेरे नक्शे पाक की तलाश थी जो मैं झुक रहा था नमाज में, अगर तेरा रब तेरे सामने आ जाए, दस ना किहड़ी निशानी है? ओए तुहाडे कोल किहड़ी निशानी अपने रब नूं पहचानण दे? मुंडे चक दे बजुर्गो, ओए मुंडे चक दे मुंडिओ, ते मुंडे चक दे जवानो, अज निशानी मैं दसी जाना
وا اج تانوں علامتاں دسی جانا وا اج نشانیاں پلے نال بن کے لے جاؤ اگر تمہارا رب تمہارے سامنے آ جائے تو کون سی نشانی ہے جس سے تم اپنے مالک کی پہچان کرو گے تے سارے مسلمان کی کہیں گے الساق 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 ساڈے رب دی نشانی پنڈلی ہے ساڈے خالق دی نشانی پنڈلی ہے اللہ اللہ نے قربان جاواں نبی پاک فرماندے نے اللہ سبحانہ و تعالی انہاں دے سامنے آ جان گے اللہ پاک اپنی پنڈلی ظاہر فرمان گے قرآن کہندا ہے نا یوم یکشف عن ساکن و یدعون الی السجود فلا یستطیعون جب اللہ پاک اپنی پنڈلی ظاہر کریں گے اللہ پاک کی پنڈلی کے ظہور کے وقت سارے مسلمان سجدے وچ گر جان گے لیکن جڑے رڑے مڑے ہون گے دڑا مڑا ہوئے گا سجدے چ ڈگن دی کوشش کرن گے انہاں دیاں کمرہ تختہ بن جان گیاں منہ دے بل زمین تے گر جان گے تے جڑے اللہ والے نے وہ صحیح معنی سجدے چ گر جان گے آواز آئے گی وامتاز الیوم ایھا المجرمون اج مجرم بکھے ہو گئے رب دی پوجا کرن والے بکھرے ہو گئے اپنے مالک دیاں نشانیاں پلے بن لے یاد کر لے تاکہ کل تینوں اپنے خالق دا قرب دے دیدار نصیب ہو جائے اللہ اللہ خالق کائنات دا قرآن فرمایا تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر وآخر دعوانا یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک یا اللہ یا رحمان یا حنان یا منان یا ذا الجلال والاکرام اللهم صل وسلم على نبينا محمد ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللهم اغفر لجميع المسلمين والمسلمات الأحياء منهم والأموات یا اللہ آج اس پروگرام دا اہتمام کروانے والے احباب جماعت انہاں دیاں محنتاں کوششاں کافشاں اپنی بارگاہ اندر قبول فرما یا اللہ جو سنیا سنایا عمل دی توفیق عطا فرما اگر کوئی کمی کوتاہی رہ گئی اپنی رحمت نال درگزر فرما وصلی اللہ تعالی علی خیر خلقی محمد و آلہ و صحبہ اجمعین برحمتک